نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی نا اجے نہیں جی کوئی نبی آیا ایک بستی واسطے حضور تو پہلے، کوئی نبی آیا ضلع واسطے، کوئی نبی آیا ڈویژن واسطے، کوئی نبی آیا ایک علاقے واسطے. میں شاید آج شروع کیتا نا ہاں ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی میرا نبی تے واللہ میرا نبی تے واللہ کائنات ایک فرد دا نبی ایک ذات دا نبی ایک فرد دا نبی ایک ذات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی. پہلا شعر بالکل کہنا اس گل پہ. ایک ہرنی آدھی سنیا شکاری نے مینوں پڑھ لے تے میں اپنے بچہ دودھ پیوانا ہے تے میں کی کرا حضور میں تیری جگہ تے اسی اپنا پاؤں میں رکھ دینے جان گے تے تو دودھ پیوایا شکاری کے نہیں کرتے جو میں سامنے نہ بیٹھا ہوں دل کرے تے سننا تھا شعر پہ. ایک گھوگیاں ایک کان ایک جانور اونٹ ایک اونٹ رو پیا حضور دے سامنے کہا حضور میں بڑھا ہو گیا تے میرا مالک میرے پٹھے تھوڑے پاندا تے کام زیادہ لیندا ہے ہن دا سننا چاہیے. دنیا تے ہر کسے دی بولی نو جاندا دنیا تے ہر کسے دی بولی نو جاندا پکھواں دا وی نبی پکھواں دا وی نبی حشرات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی. اگلا شعر پڑھ لگا دوسرا شعر پڑھ لگا. کعبے وچ بت پے تے بت وچوں آواز آ رہی ہے بت وچوں معاذ اللہ یعنی حضور دے خلاف وہ بولی جا رہے ہیں کہ نبی پاک معاذ اللہ سچے نبی نہیں ہیں. میں تو نقل بھی نہیں کرنا چاہتا تے ابو جہل نے کیا ویکھو آؤ ہن تے ساڈے بت بھی بولن لگ گئے. سرکار نے کیا لے چلو منہ تے لے چلو پخنت کی آکھدا ہے. جدو بت دے سامنے گئے تو بت آکھے اندے رنگا تے سونا ہی کوئی نہیں. او ابو جہل آکھو او میں بولے جو پہلے بولتا او کوڑے منہ والے او آکھے نہیں اندے رنگا تے سونا ہی کوئی. حضور مسکرا کے واپس آ گئے تے ساتھ چلی جن نال ملاقات ہوئی. فرمایا تو ادھر کدھر پھر رہا ہے؟ فرمایا حضور او جڑا بت جو پہلے آواز آئی نا وہ میرا کزن ہے وہ بھی جن ہے وہ تھوڑے خلاف وہ تھوڑا کلمہ گو نہیں ہے. میں انہوں قتل کیتا جس تو سامنے آیا تو میں وچ بہ گیا. بہت تک کوئی کمال نہیں اسی بول دے رہے ہیں نہ کبھی بہت بولے. ہوں ذرا شعر سننا ہے. ہاں محدود جی نبوت لے کے نہیں آیا محدود جی نبوت لے کے نہیں آیا. ساگر بھائی نام دیکھنا ذرا. ہر بشر دا نبی ہر بشر دا نبی
میرا نبی تے واللہ کائنات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی سورج بھی دی من دے نہ بولے ضد ہو سکتی ہے سورج بھی دی من دے دی کمر سورج بھی دی من دے دی کمر مننا پوے گا دن تے مننا پوے گا دن تے اے رات دا نبی تے واللہ کائنات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی جدا نبی کائنات دا نبی ہے گل کرنا میں اس سے تو آخری شیر سنا دا حضور بارش نہیں ہو رہی مدینے والا نے کہا حضور بارش نہیں ہو رہی قحط سالی ہو رہی ہے تو ڈنگر مری جا رہے ہیں فصلیں تباہ ہو رہی ہیں حضور مہربانی فرماؤ دعا کرو بارش ہو جائے میرے سجے کھبے اہل علم بیٹھے سرکار نے دعا واسطے ہاتھ اٹھائے حالی ہاتھ تھلے نہیں آئے کچھ بندے میں فون تے سبحان اللہ کہنے گے اگلے بندے فون کیتا میں نے کہ حاکم صاحب میں جی بول رہے ہیں کہ جی سبحان اللہ میں کہ میں تو گل ہی نہیں کی نہیں کسی کو میں پھر کیسے بھی بات جدو سمجھ آ جائے تو فون تے کہنا میں آج نہیں سمجھ آئی نہیں پتا اس بندے میں کچھ ہونے ایسے اور میں کیا حضور نے ہاتھ اٹھائے محمد نے ہاتھ اٹھائے تو ہاتھ محمد واسطے نہیں اٹھا سکیا محمد نے ہاتھ اٹھائے ہاں حضور نے دعا مانگی ہوں سننا ذرا جب جمعے والے دن بارش شروع ہو جائے پھر اگلے جمعے تک کدی چلی جاتی بندہ یہ لگتا 8 دن چڑی رہے گی ایویں سرکار 8 دن بارش بسی پھر ہوں پھر دوبارہ احتجاج ہوا حضور پاس کراؤ بڑی بارش ہو گئی سرکار نے بدلہ نے فرمایا کہ ہوں مدینے تے نہیں بسنا آسے پاسے بسو بس دیے گھٹاوی بس دیے گھٹاوی اے دے اشاریاں تے بس دیے گھٹاوی اے دے اشاریاں تے بدلا دا بھی نبی میرا ہاتھ اوپر گیا بدلا دا بھی نبی برسات نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی پوری رات تو سب سن لی پھر آخری شیر سننا اور سائنہ کی نظر کرنا ہے چند خاص بندے اوکھا جیسے ہیں میں بھی اوکھا ہونا تو ہونا تو سبھی حاکم ازل تو حاکم میرا نبی واللہ حاکم ازل تو حاکم میرا نبی واللہ پہلا سمیع کندہ پہلا سمیع کندہ اس نات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی آخری میں تکلیف دینا ہے صرف دعائی دے دو میرا نبی تے واللہ کائنات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی ایک فرد دا نبی ایک ذات